طالبان رجیم دی ودھدی عالمی سفارتی تنہائی، افغانستان لئی امدادی فنڈز وچ ریکارڈ کمی۔ طالبان رجیم دی انتہا پسندانہ پالیسیاں دے باعث افغانستان سفارتی تنہائی دا شکار۔ قابض طالبان رجیم دی انتہا پسندانہ پالیسیاں دی قیمت افغان عوام سنگین انسانی بحران دی صورت وچ ادا کر رہے نیں۔ نارویجن ریفیوجی کونسل دی رپورٹ دے مطابق افغانستان لئی امدادی فنڈنگ ریکارڈ گھٹ سطح اتے ہے تے ضرورت دے ہر 6 ڈالرز وچوں صرف 1 ڈالر دستیاب ہے۔ امریکہ پہلے افغانستان دی مجموعی امداد دا 40% فراہم کردا سی، ہن اپنی تمام مالی امداد بند کر چکیا ہے۔ افغانستان پہلی وار پناہ گزین کونسل دی شائع کردہ دنیا دے نظر انداز شدہ بحراناں the list which شامل ہو گیا۔ افغانستان انٹرنیشنل نے رپورٹ دا حوالہ دیندے ہوئے آکھیا ہے کہ افغانستان ہن دنیا دے سب توں گھٹ فنڈنگ حاصل کرن آلے انسانی بحراناں وچ شامل ہو چکیا ہے۔ افغان امور دے جرمن مبصر تھامس ریٹک دے مطابق جدوں تک طالبان تمام افغاناں دے انسانی حقوق دا عملی احترام ثابت نہیں کردے، انہاں نوں سفارتی طور تے تسلیم نہیں کیتا جانا چاہیدا ہے۔ انسانی حقوق دی خلاف ورزیاں، دہشت گردی تے منشیات فروشی دی سرپرستی نے افغان طالبان نوں دنیا لئی ناقابل قبول بنا دتا ہے۔